بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ فرماندا ہے کہ اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، میں اور فرشتے محمد صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھدے ہاں۔ امت محمدی نوں تلقین کیتی جاندی کہ میرے محبوب تے درود و سلام پڑھے۔ اور جدوں دا میرے اللہ پاک نے محمد صلی اللہ علیہ وسلم نوں بنایا، اودوں توں لا کے اج تک میرا رب میرے محبوب تے درود پڑھدا تھکیا نہیں۔ اور اللہ فرماندا کہ امت محمدی، توں اک دو بار درود پاک پڑھ کے تھک جانا۔ اج جمعۃ المبارک دا دن ہے، اج کثرت دے نال، کثرت دے نال محمد لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے درود و سلام پڑھیے، تاکہ اللہ تبارک تعالیٰ ساڈا عشق، ساڈا ذوق، ساڈا شوق اللہ آپ دی رحمت نال قبول منظور فرمائے۔ اللہ تبارک تعالیٰ ساڈے سب دیاں سختیاں، پریشانیاں، مشکلاں نوں آسان کر کے سانوں سب نوں امن سکون والی زندگی عطا فرمائے۔ اور اللہ تبارک تعالیٰ فرماندا ہے کہ درود پاک ایسی واحد عبادت ہے جیہڑی ہر حالت دے وچ بندہ یعنی کہ پڑھ سکدا ہے، کر سکدا ہے۔ درود پاک اٹھدے، بیٹھدے، چلدیاں پھردیاں، جدوں وی یاد آ جائے میرے محبوب دی ذات تے کثرت نال درود پاک پڑھو۔ اور آپ سرکار صلی اللہ علیہ وسلم فرمایا کہ سنو امت محمدی، درود پاک پڑھن والا بندہ میرے نال روز قیامت والے دن اس طرح جڑیا ہووے جیویں شہادت دی انگلی نال وڈی انگلی جڑی ہوئی ہے۔ سب نوں پتہ ہے کہ درود پاک پڑھن دی بہت زیادہ فضیلت ہے، لیکن بار بار دسن دا، پڑھن دا مقصد ہے کہ ساڈا ایمان تازہ رہوے، ایمان دے پودے نوں پانی لگدا رہوے، ایہہ پھلدا پھلدا رہوے۔ اللہ تبارک تعالیٰ ساڈیاں دعاواں، عبادتاں، سخاوتاں آپ دی رحمت نال قبول منظور فرمائے، اور جو ساڈیاں اچھیاں اچھیاں نیتاں نیں، اللہ تبارک تعالیٰ اوہناں نیتاں صدقے سانوں اچھیاں ساڈیاں مراداں عطا کرے۔ تے شاعر کی لکھدا ہے کہ پڑھ درود جو مشکل تیری، او پڑھ درود جو مشکل تیری تے جلد آسان ہو جاوے۔ او کریں وظیفہ اس دا جیہڑا تے رحمت رب دی پاوے۔ پڑھ درود جو دل دیاں تیریاں تے پوریاں ہوون مراداں۔ او ضائع جان نہ دیوے کیوں سوہنیا سوہنے نوں او ملن والیاں راتاں۔ او پڑھ درود جہان سب تینوں اوئے ہووے آن سلامی۔ او اس دی برکت تھی ہو جاون او تیرے کم تمامی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ پڑھ درود محمد اپر تے رحمت ہووے پھیرا۔ او اس پڑھنے تھی پورا ہووے او ہر اک مطلب تیرا۔ او صلی اللہ نام محمد لگدا تے لگدا جے بہت پیارا۔ او ایسے ذکروں ہر مومن دا اوئے ہووے پار اتارا۔ او صلی اللہ ذکر نبی دا میرے او لوں لوں رچدا جاوے۔ او اس درود نوں پڑھنے والا تے کل مراداں پاوے۔ او صلی اللہ ذکر نبی دا کریدے او کردے بھاگاں والے۔ او کیوں نہ وقت نزع دے جاون او نکلے دم سکھالے۔ او صلی اللہ علیہ وآلہ وسلم، آل اولاد پیاری، او سارے مومن او نال محبت تے آکھو 100 100 واری۔ سبحان اللہ، سبحان اللہ، میں قربان جاواں۔ اللہ فرماندا ہے، میرے محبوب تے درود پڑھن والا کل مراداں پاوے گا۔ میرے محبوب تے درود پڑھن والے دیاں ساریاں حاجتاں میں پوریاں کراں گا۔ میرے محبوب تے درود پڑھن والے دے روزی رزق چ میں کشادگی اور برکتاں عطا فرماواں گا۔ جیہڑے میرے محبوب تے درود پڑھدے نیں، اللہ فرماندا ہے کہ مینوں قسم ہے آپدے عالی شان مرتبے دی، کدی وی اس بندے نوں میں تنہا نہیں چھوڑاں گا۔ اس